اس واسطے میں تانوں بھی پیغام دین واسطے آیا، یہ دعوت دین واسطے آیا۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیا بہار۔ ذرا کھل کے کہو سبحان اللہ۔ مینو داد دین واسطے نہیں، اللہ تو ثواب لین واسطے کہو سبحان اللہ۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیا بہاراں۔ کلام خدا نو جنہ سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ تو پیارا کون ہے جدے تے قرآن آیا؟ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے نزل علی محمد، کہتے اللہ ذوالجلال نے میرے محبوب کے بارے فرمایا۔ اللہ اکبر کبیرہ۔ خالق ارض و سما نے فرمایا انہ لتنزیل رب العالمین نزل به الروح الامین علی قلبک لتکون من المنذرین۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ جی قرآن دے نال دلوں پیار پاوے، اے قرآن دے وچ منافع ہزاراں۔ اللہ اکبر کبیرہ۔ اے دے لئی تے حضرت نے تکلیفاں چاہیاں، دے لئی تے حضرت نے تکلیفاں چاہیاں، اے دے لئی تے مکے چوپیاں جدائیاں۔ صحابہ دے پیارے لہو نال لوگو، صحابہ دے پیارے لہو نال لوگو، اے دے لئی تے رنگین ہویا دیواراں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیا بہاراں۔ اللہ اکبر کبیرہ۔